اللہ اکبر. اللہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ اللہ اللہ. اے باپ سیراں دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی. اے باپ سیراں دے تاج نے ہوندے اتے ویر مرن کنڈ خالی. ماما باج محمد بخشا کون کرے رکھوالی. اللہ اللہ. دل نبی دے پیار کولوں رجدائی نہیں. دل نبی دے پیار کولوں رجدائی نہیں. سونا ایہو جہاں جگ بچوں لبدائی نہیں. میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدائی نہیں. اللہ اللہ. الذین یستحبون الحیات الدنیا. دل وچ محبت دنیا دی پائی پھردا کمڑیا. کٹ محبت دل وچ دنیا دی. محبت پیدا کر لے یا مدینے دی کر لے یا مدینے والی سرکار دی کر لے. اللہ اللہ اللہ. ہمیں مدینے دی گل کر رہی ہے تھوڑی جی. ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے. مدینے کا دیکھو بازار آ گیا ہے. ہمیں پتر ہے تسی سبحان اللہ نہیں کہنی نارے پتر اللہ دی صفت ہے. اللہ دے نام تے سبحان اللہ کمڑے طرف نام اللہ دی صفت ہے. یعنی دلوں کے سبحان اللہ. یہ کیوں ہے پر اللہ دا نام لیدا ہاں میرا بچہ ہے نہیں کہیدا. اللہ دا نام ادب نال لیدا ہے. اللہ دا ذکر ادب نال کریدا ہے. ٹھیک ہے نا. ہن نہیں جی کہنا سبحان آرام نال تے کوئی لوڑ بھی نہیں. جے کو سمجھ آوے کو بندہ کہہ دے گا تے ایڈی بھی لوڑ کوئی نہیں. بس سبحان اللہ تو بغیر کام ہی نہیں ٹرنا نہیں. لیکن جی کہنا ہے تے ادب نال کہنا سبحان اللہ. دلوں کہنا اے جی نہیں نا طریقہ ہوندا سبحان اللہ اللہ اللہ. ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے. مدینے کا دیکھو بازار آ گیا ہے. اللہ اکبر. میں پہنچا جو مکے تو رویا یہ کہہ کر. میں پہنچا جو مکے تو رویا یہ کہہ کر. کیا خدایا کرم کر بیمار آ گیا ہے. خدایا کرم کر بیمار آ گیا ہے. مدینے کا دیکھو بازار آ گیا ہے. پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہیں. ٹھنڈیاں ہواواں. پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہیں. پتہ ہے ہوائیں یہ کیوں چل رہی ہیں. مدینے کا موسم بہار آ گیا ہے. ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے. اللہ اللہ. سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا. ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. تو ہی پال
پالنائیں کیویں تیرا بوبا چھڑا میں تیرے بوبے وچ بے کے لکیراں کٹاں میں دیواں کھیاں دا پانی بھی نچوڑ مالکا سانو تیریاں تناماں دیئے لوڑ مالکا کچھ نہیں تیرا آخن رب تے در تے سر نو چکا پیچھے کم نہیں آنی تیری التجا آخن رب تے در اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ خوصل اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ خوصل تیرے بینک بیلنس نہ کرسن وفات پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے خالق کائنات دا قرآن سڑیں میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اعلموا انما الحیاة الدنیا لعب ولهو وزینة وتفاخر بینکم وتکاثر في الأموال والأولاد کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمیتیاں کلیاں یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں